حمد و ثنا کبریائی بدھائی مشکل کشائی حاجت روائی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے جڑا اللہ پوری کائنات دا خالق مالک داتا گنج بخش فیض عالم ہے انگن لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء والی بدھا صاحب حوض کوثر سید الانبیاء سید المرسلین امام المجاہدین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم عزیز ساتھیو بزرگو نماز دین اسلام کا ایک بہت اہم رکن ہے اور خود میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا کہ اسلام دی بنیاد اسلام دی عمارت پنجاں چیزاں تے پہلی چیز پہلی بنیاد پہلی دیوار اسلام دی یہ ہے کہ اللہ دی وحدانیت دا اقرار کیتا جائے اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رسالت دا اقرار کیتا جائے شہادتین تو بعد پہلا رکن جیڑا پہلی جیڑی چیز ہے جیڑا رکن ہے عمارت دا جیڑا حصہ وہ نماز دا یعنی اسلام دی بنیادی رکناں دے وچوں دوسرا رکن جیڑا نماز دا رکن ہے اور خود میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا امرت ان اقاتل الناس حتی یشہدوا ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خود اعلان فرما رہے کہ مینوں انہاں لوگاں دے نال جنگ کرن دا حکم دتا گیا ہے اللہ دی طرفوں ایک آرڈر ملیا ہے کہ لوگاں دے نال اس وقت تک میں جنگ کراں اس وقت تک لوگاں دے نال میں جہاد کراں جب تک کہ لوگ شہادتین نہ پڑھ لیں اللہ دی وحدانیت دا اقرار نہ کر لیں اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رسالت دا اقرار نہ کر لیں اور اس تو بعد نماز نو جب تک قائم نہ کرن اس وقت تک انہاں لوگاں دے نال مینوں جنگ دا انہاں دے نال قتال دا جہاد دا حکم دتا گیا ہے اور نماز ایسا عمل ہے ایسا اہم عمل ہے ایسا بنیادی عمل ہے کہ جتنے بھی پیغمبر اس دنیا تے مبعوث ہوئے نے سارے دے سارے نمازی نے جتنے بھی پیغمبر اس دنیا تے اللہ نے بھیجے نے جتنے بھی پیغمبر اپنے رب دی توحید نو پھیلان واسطے آئے نے سارے دے سارے نمازی نے اور چند پیغمبراں دا تذکرہ کریے تے بات نو اگے چلائیے اللہ نے خلیل نے جناب ابراہیم علیہ السلام تے دعا کی کر رہے ہیں
اللہ فرماتے ہیں جناب ابراہیم نے دعا مانگیا، فرمایا کہ یا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ۔ اے میرے اللہ، میں اپنے اولاد نو بیابان جنگلاں دے اندر چھڑیا، اپنے بیوی نو اپنے تو جدا کیتا، اکو بیٹا دتا ہی انہوں بھی اپنے آپ تو جدا کر دیتا، انہاں بیابان جنگلاں دے اندر چھڑ دیتا۔ اللہ چھڑیا کس واسطے؟ ربنا لیقیم الصلاۃ، اے میرے اللہ میری اولاد نو نمازی بنا دے، میری اولاد نو نماز پڑھنا۔ پتہ چلیا کہ نبی ابراہیم دعا کر رہے ہیں کہ اللہ سانو نمازی بنا دے، نماز پڑھنے والوں دے وچوں بنا دے۔ تے جناب اسماعیل علیہ السلام نے سورہ مریم دے اندر اللہ نے تذکرے فرمائے نے، تے اللہ فرماتے ہیں وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا۔ جناب صفتاں نبی اسماعیل دیاں صفتاں بیان کیتیاں جا رہی ہیں کہ جناب حضرت اسماعیل علیہ السلام جڑے اپنے گھر والوں نے بھی نماز کا حکم دیتا کر دے، اور جناب حضرت اسحاق علیہ السلام نے تے اللہ نے انہاں دا تذکرہ بھی قرآن پاک دے اندر کر چھڑیا، فرمایا وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ۔ اللہ نے جناب اسحاق علیہ السلام کا تذکرہ فرمایا کہ جناب اسحاق علیہ السلام بھی نمازاں پڑھنے والے نے، تے جناب انہاں تو بعد حضرت موسیٰ علیہ السلام اللہ نے کوئی تور تے بلایا، کوئی تور تے جا رہے نے، اللہ نے نبوت عطا کر دیتی ہے، تے نا اعلان کی فرمایا اے نبی موسیٰ ایک ساڈا آرڈر بھی سن لے، ساڈا حکم بھی سن لے، فرمایا اقیم الصلاۃ اے نبی موسیٰ نماز نو قائم کر لے، نماز نو ادا کر لے، کیوں؟ اقیم الصلاۃ لذکری، اے نبی موسیٰ نماز نو قائم کر لے، نماز ساڈا ذکر، نماز اللہ دا ذکر ہے، تے نبی موسیٰ علیہ السلام حکم دیتا جا رہا ہے، تے ادھر جناب حضرت عیسیٰ علیہ السلام نے ماں مریم نبی عیسیٰ علیہ السلام کو گود کے اندر اٹھایا تے قوم دے سامنے آیا نے، قوم نے الزام تراشیاں کیتیاں نے، تے نبی عیسیٰ علیہ السلام فرماندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، فرمایا کہ وجعلنی مبارکا اینما کنت وأوصانی بالصلاة والزکاة ما دمت حیا۔ جناب علیہ السلام بچپن کے اندر اللہ نے قوت گویائی عطا کی ہے تے قوم نو دس
وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. پتہ چلا جتنے بھی پیغمبر آئے نے سارے نمازی بن کے آئے نے. کسی کو اللہ نے کس طرح حکم عطا کیتا ہے کہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. چھوٹے اللہ نے انہوں بھی حکم عطا کیتا. فرمایا وَأَمُرْ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَاتَّبِعْهَا. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے رشتہ داراں قریبی رشتہ داراں نماز دا حکم دے دیو تے نال آپ بھی پیار کر لو. تے قرآن نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بہت ساری صفتاں بیان کی. قرآن تے کردے ہی میرے پیغمبر دیا صفتاں بیان ہے تے کس طرح صفتاں بیان کی نے قرآن نے اعلان ہوتا. اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں ان صلاتی پہلی چیز کی دسیے اللہ میری نماز تو دوسرا مقام سن لے. اللہ فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر سونے تینوں حوض کوثر عطا کر دیتا ہے. اللہ تیرا بڑا شکر ہے کہ تو حوض کوثر عطا کر دیتا. اللہ کرنا کی اور اللہ اعلان فرمایا نے فصلی لربک ونحر. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ جڑا جواب دوں گا پاک پیغمبر تے درود نہ جنوں پیغمبر دے نال پیار ہے او میرے پاک پیغمبر تے درود پڑھے. دوسرا اپنوں پڑھن دی ضرورت کوئی نہیں. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کرنا کیے فصلی لربک ونحر. سونے نماز کو قائم کر لے. یہ نماز ایسا عمل ہے کہ میرے پاک پیغمبر نے بھی چھٹی نہیں ملی تے اللہ نے اتنا ضرور آخ دیتا. سونے راتاں نو قیام کرتے ہو پیر سٹ جاتے ہیں ساری رات قیام نہ کرے کرو. قم اللیل الا قلیلا. تاج مولا نے فرمایا نا اور کٹن رات مسلے تے اور کٹن رات کون میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کٹن رات مسلے تے کھلتے آؤ پیر سج جاول خدا کے نہ جائے اتنا عبادت نماز کون پڑھے گا؟ آؤ ذرا سن لو نماز پڑھنے والے کہہ رہے. اللہ فرماتے ہیں وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ. اور نماز سے نال اور صبر سے نال اللہ کی مدد حاصل کرو. نماز پڑھے گا کون؟ اللہ اعلان فرما رہے ہیں الذین یظنون انہم ملاقو ربہم. اور سنیا تو بھی سن لے نماز کون پڑھ سکتا ہے؟
اللہ اعلان فرماندے نے الذین یظنون انہم ملاقو ربہم، جنہاں ایک گمان ہو گیا، جنہاں دے دل دی اندر باتاں آ گئیاں کہ ایک دن آئے گا اللہ دے نال ملاقاتاں کرنیاں نے، ایک دن ایسا بھی آئے گا جس دن سارے اللہ دے دربار دے اندر اکٹھے ہو جان، اللہ نے حساب لینا تے اے ہوئی میرے رب نے دوسرے مقام تے کی بیان فرمایا 29 سپارہ تے اللہ فرماتے نے چلو سارے دے نامہ اعمال، ایک بندہ ایسا بھی ہوئے گا جنہوں نامہ اعمال سچے ہاتھ دی اندر مل جائے گا تے وہ کی کہہ رہا ہوئے گا ہاؤم قرؤ الکتابیا، ہاؤم قرؤ الکتابیا، اور لوگوں میرا نامہ اعمال پڑھو، میرا نامہ اعمال دیکھو، میرے نامہ اعمال دے اندر نیکیاں نیکیاں نے، میرے نامہ اعمال مینوں سچے ہاتھ دے اندر مل گیا، وجہ کی ہے انی ظننت انی ملاق حسابیا، اور لوگوں دنیا دے رہ کے میں گمان کیتا، دنیا دے اندر رہ کر کے میرے دل دے اندر اللہ دا ڈر آ گیا، میرے دل دے اندر اللہ دی ملاقات سی، مینوں پتا سی کہ اللہ دے نال ملاقاتاں ہو جانیاں نے، اللہ نو ملنا جا کے انی ظننت انی ملاق حسابیا، اور لوگوں میں نمازاں دنیا تیرے واسطے پڑھتا رہا، وہ گل انی الذین یظنون انہم ملاقو ربہم، اوہ مانا اوہ لفظ نے کہ نماز کون پڑھن گے جنہاں دے دل دے اندر اللہ دا ڈر موجود ہوئے گا، جنہاں نو ایک گمان، جنہاں نو ایک پتہ ہے کہ اللہ نو جا کے ملنا ہے، اللہ نو جا کر کے جناب اپنا چہرہ اٹھانا ہے، وہ نمازاں بھی پڑھتے ہیں تے نماز پڑھنے والیاں نو اللہ نے اجر کی عطا کرنے نے، نماز پڑھنا معمولی جی گل نہیں، اللہ نماز پڑھن دے نال کامیابیاں عطا کر دیندے نے، کہو کہ کتنی ہی ہے آ سنو قرآن، اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون، تاکہ کامیاب ہوگا افلح المؤمنون، مومن لوگ کامیاب ہو گیا، وہ مومنان یا سکتا کی نے کیڑے لوگ کامیاب ہوئے نے، اللہ اعلان فرمانے نے الذین هم فی صلاتهم خاشعون، جنہ لوگوں نے اپنی نمازاں دے اندر، جنہ لوگوں نے اپنی جناب نماز دے اندر خشوع تیار کیتا، اپنی نماز دے اندر اللہ دے نال گلاں کیتیاں تے او نماز تے ہے ہی اللہ فرماتے نے قسمت صلاۃ بینی و عبدی، میں نماز نو بندے اور اپنے درمیان تقسیم کر دیتا ہے، نماز دی شرط ہے کہ نماز کو خشوع تے خضوع دے نال پڑھیا جائے، نماز دی اندر ڈائریکٹ صرف اللہ دے نال رابطے کیتے جان، نماز کے اندر جناب نماز پڑھنی کس طرح جی میرے پیغمبر نے حکم دیتا ہے، ایک بندہ آندا جناب مسجد کے اندر آیا، نماز شروع کی تھی، آندا اللہ اکبر، اللہ نے تو میری بڑائی، ہاں میں بڑا 10 تو کی چاہنا پیاریا میرے دردی آیا کی لینا ہے، بندہ آندا سبحانک اللہم و بحمدک، اللہ تو پاک تعریفاں ساریاں، اللہ دا میں پاک تعریفاں میرے واسطے چاہنا کیے، آندا اللہ کچھ نہیں چاہیے پھر نہیں کھانا، تے دوسرا بندہ آیا نماز دے وچ فرق کر لو کہ
نماز کے اندر فرق کتنا پہ گیا. ایک دوسرا بندہ آیا, ایک بیچارہ کھڑا نا, اللہ دے نے 10 کی چاہنا میں بڑا میری تعریف کیتی چاہنا کی ہے. آندا اللہ کچھ نہیں چاہیے بس تو بڑا, اللہ تعریف تیرے واسطے تو بڑا, کچھ نہیں چاہیے. رکوع گیا, آندا اللہ اکبر سبحان ربی العظیم, اللہ تعریفہ تیرے واسطے تو پاک عظمتاں تیری اللہ دا تو کی چاہنا ہے. انا سمی اللہ لمن حمیدہ, اللہ نے میری وہ دعا سن لی جڑی میں کیتی نہیں. اور جدوں نماز دے وچ سورہ فاتحہ نہیں پڑھی, اللہ دے کولوں دعا نہیں کیتی تے اللہ نے کیڑیاں سنیاں جڑیاں سی کیتیاں بولیا کرو یار, سٹے نہ رہیا کرو. او اللہ نے سونیاں جڑیاں کیتیاں نہیں کیتیاں. تے دوسرا آیا جے پیارے پیغمبر دی سنت دے مطابق نماز پڑھی, آندا اللہ اکبر, اللہ دا نام وڈا لچ کی چلنا, آندا اللہم باعد بینی, اللہم باعد بینی و بین خطایا. دعاواں یاد کریا کرو پچھلیاں دعاواں تے. اے اسی ایک مسئلہ پڑھدا لو جی اگلے مولوی بھولی گئے, یہ دنیا نہیں سا نکلیا جائے. اور نہ میرے ویر حدیثاں وہ تیرے تک ہون پہنچیاں نے, یاد کریا کر دعاواں یاد کریا کر. اے بندہ کی آندا اللہم باعد بینی, اللہ میرے درمیان میرے گناہاں کے درمیان اس طرح دوری ڈال دے, کما باعدت بین المشرق والمغرب, اللہ جنہیں مشرق تے مغرب دی دوری ہے میرے گناہاں کے درمیان اس طرح دوریاں پا دے. اے بھی تو بندہ نماز پڑھ لیا, سورہ فاتحہ شروع کر دیتی ہے, فرق کہتا کہ الحمدللہ رب العالمین, اللہ تعریفاں ساریاں تیریاں, تو جاننا دا پالن والا. اللہ نے مجدنی عبدی, میرے بندے نے میری بڑائی بیان کیتی ہے تے آندا کی ہے الرحمن الرحیم, اللہ تو رحمان بھی ہے رحیم بھی ہے, مالک یوم الدین. فقدا اللہ تو جلال مالک قیامت دے دن دا, ایاکا اے پتہ چلا اپنا دس رہا اللہ, ایاکا نعبد و ایاکا نستعین, اللہ عبادت تیریاں نے. ادھر میرے پاک پیغمبر فرما رہے ہیں التحیات للہ والصلوات والطیبات. اے بندہ بھی نماز سے کہہ رہا ہے ایاکا نعبد و ایاکا نستعین, اللہ عبادتاں تیریاں, اللہ کے کھانا تیرا تے عبادتاں بھی تیریاں ہی کرنیاں نے. اللہ کے رزق تو دینا, جے رحمان تو ہے, اللہ کے رحیم تو ہے, تے عبادتاں بھی تیریاں نے. تے کہندا کی ہے اهدنا الصراط المستقیم, اللہ مینوں سیدھا رستہ دکھا دے. اے دعا کر رہا اللہ دے کولوں, اے اللہ دے کولوں دعاواں کیتیاں جا رہی نے. اج میں دس رہا سا کہ نماز جڑا بہت بڑا عمل ہے جن دے اندر کسی بندے نوں معافی نہیں. خواہ تو جنگل دے اندر ہے, بیابان دے اندر ہے, جنگ دی حالت دے اندر ہے, نماز اٹھے بھی معاف نہیں. جس حالت دے اندر بھی ہے, بیماری دی حالت دے اندر ہے, تندرستی دی حالت دے اندر ہے, جس حالت دے اندر بھی ہے, نماز معاف نہیں. نماز دے جناب طریقے دے اندر فرق آ سکتا ہے لیکن معافی نہیں مل سکتی. تے میں دسیا ایسی کہ او بندہ جنوں جناب سچے ہاتھ دے اندر نامہ اعمال ملیا, وجہ کی ہے کہ وہ بندہ جانتا سی انی ظننت
انی ملاقٍ حسابیا، وہ بندہ کہہ رہا ہوئے گا کہ میرے جناب نامہ اعمال سجے ہاتھ دے اندر کیوں آیا، کس وجہ کر کے آیا؟ میں دنیا تے رہ کر کے نمازاں پڑھیاں، میں دنیا تے رہ کر کے جناب نماز پڑھدا رہا، مینوں پتہ سی انی ظننت انی ملاقٍ حسابیا، کہ ایک وقت ایسا بھی آئے گا کہ اللہ دے نال ملاقات ہو جائے گی، میں اس وجہ تو اس ڈر تو میں نمازاں پڑھدا رہا تے میرے نامہ اعمال میرے سچے ہاتھ دے اندر دے دتا گیا۔ تیرے نماز جڑا بندہ چھڑ دیندا ہے، نماز اللہ رکھے کرتے میرے ملک، نماز جڑا بندہ چھڑ دیندا ہے اندے واسطے قرآن کی آندا ہے، قرآن اعلان فرماندا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، اور سونے نماز قائم کریا جے، نماز نو قائم کریا جے تے مشرکاں وچوں نہ ہو جانا، مشرک نہ بن جانا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن نازل فرمایا سورہ توبہ تے اللہ اعلان کی فرما رہے نے فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، اللہ آدر جاری فرما رہے نے سوڑیا ایک کافر تے مشرک نے جنہ اسلام نہیں قبول کیتا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ، سونے اگر توبہ کر لیں تے نماز نو قائم کر لیں فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ، تیرے مسلمان بھرا ادو بنن گے جدو اسلام تو بعد نماز نو قائم کرن گے، اس وقت مسلمان بنن گے جدو نماز پتا کی چلیا کہ نماز نہ قائم کریے تو بندہ مسلمان رہتا، بندہ مسلمان نہیں رہتا جدو نماز نو قائم نہ کریے۔ تے آؤ اے نہ آکھیا جے کہ اس ناوے اس آیت کی تفسیر کچھ ہو سکتی ہے۔ آؤ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کی حدیث صحیح مسلم کے اندر میں آج ہی مشکات کے اندر پڑھ رہا تھا کہ صحیح مسلم کے حوالے دے نال حدیث موجود ہے۔ جناب میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان اور کفر دے درمیان جڑی چیز فرق کرنے والی ہے، جڑی چیز دا فرق ہے، جڑی چیز دا امتیاز ہے وہ کی ہے؟ نماز ہے۔ مسلمان بندے نو پہچان نہیں، جے مسلمان کرانا ویکھ نہیں تے اس بندے دا کرانا ویکھ لے جڑا 5 وقت دی نماز پڑھدا ہے تے بندہ جناب دوسرا بندہ آیا نامہ اعمال تھپے ہاتھ دے اندر تے کہندا کہ یا لیتانی ہائے افسوس، آئے منو تے افسوس ہی بڑا، میرا نامہ اعمال منو کیوں دیتا گیا؟ میرا نامہ اعمال اللہ کے کہے گا اللہ میں روزے بھی رکھدا رہا، میں اللہ حجاں بھی کردا، ہر سال حج تے جاندا رہا، اللہ میں تے اپنی جناب کوٹھی دے اوتے بڑی ساری پلیٹ لائی سی الحاج تے اللہ حجاں میریاں کدھر گئیاں نے، اللہ میرے روزے کدھر گئے نے، اللہ کدی کدائی لنگھ گیا
رب دیا کدی سویر دی نماز بھی میں پڑھ لینا سا اللہ وہ مینوں نظر نہیں آتی. اللہ فرماتے ہیں جے نماز نہیں پڑھ کے آیا جے نماز والا عمل ادا نہیں کر کے آیا تے سمجھ لے تیرے سارے نامہ اعمال دے اندر گناہ لکھ چھڈے نے. کس وجہ تو اول ما یحاسب الصلاۃ کل قیامت نو رب دے دربار دے اندر کھڑا ہوئے گا. سب تو پہلے جس چیز کا سوال کیتا جائے گا میرے پاک پیغمبر نے فرمایا نماز کا سوال کیتا جائے گا اور نماز کا جواب دے گا دے کے جائے گا. جے نماز کے سوال کے وچوں نمبر پورے نہ آئے تو سائیں اگلے سوال ہی کوئی نہیں کرنے. اگلے سوال کا کوئی نہیں کرنے. میرے پاک پیغمبر نے دنیا تے دس دیتا اے تے پیپر یہ دا آسان ہے اے تے جناب امتحان یہ دا سوکھا کہ اللہ نے سوال سارے پہلے دس دیتے ہیں. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول ما یحاسب الصلاۃ. کل قیامت دا دن ہوئے گا اللہ نے سب تو پہلے نماز دا سوال کر لینا تے جڑا نماز دے وچوں کامیاب ہو جائے گا اللہ انہوں جناب دوسرے سوالات دے اندر بھی کامیابی عطا فرما دے گا. تے جناب جس پہلے سوال دے وچوں فیل ہو جائے گا نماز لم اوتی کتابیا یا لیتنی لم اوتی کتابیا. ہائے افسوس میرا نام اعمال مینوں کیوں دتا گیا میرا نام اعمال مینوں نہ دتا جاندا شاید میں اللہ دے عذاب دے کولوں بچ جاندا. لیکن اعلان کی ہوئے گا کہہ رہا یا لیتنی لم اوتا کتابیا ولم ادری ما حسابیا. اللہ دی عدالت لگی ہے تے کہندا کی پھردا اے بے نماز اے کون ہے جن دے کھبے ہاتھ سے نامہ اعمال ملیا کون ہے بے نماز ہے. تے بے نماز مسلمان ہوندا اس گل تے پکیا رہا جی فتوا تسی خود لگا رہے تھے میں فتوا نہیں لایا تے اس گل تے پکیا رہا جی کون ہوندا بے نماز کون ہوندا مسلمان ہوندا نہیں ہوندا. تے پہلے تو بندے دسو سویر دی نماز سے پڑھی کوئی بندہ ایسا جن نے سویر دی نماز جماعت نال پڑھی ایتھے سانو پتہ لگ جائے نا. پچھلے دنوں دے اندر میری بات دا غصہ نہ کریا کرو ہاں میں چھوٹا تھوڑے تو لیکن اس وقت میں ممبر رسول تے کھڑا میرا حق بنتا ہے تواڈے تک ہر بات کو پہنچاواں. پچھلے دنوں دے اندر جس طرح بے نظیر اسکیم چلی سی اسی طرح وزیر اعلیٰ نے اسکیم چلائی. ہر بندہ اتوں گیا کوئی وڈے کر گیا کوئی ہاتھے سلائیے دے گیا کس واسطے کے پیسے مل جان. اج پتہ چل جائے کہ جناب پٹواری آیا بیٹھا اینے فی مرلے دے حساب نال پیسے دے رہا. اسی سویرے جناب تیار ہو کے ٹائم سے تیار ہو کے فوراً انہاں کول پہنچا گے. لیکن بندیا اللہ نے تینوں نماز ایسا عمل عطا کیتا ہے کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ صبح کی نماز سے پہلے فجر تو پہلے 2 رکعتاں ادا کر لیندا ہے 2 سنتاں ادا کر لیندا ہے فرمایا دنیا اور جو کچھ دنیا کے اندر موجود ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں 2 رکعتاں بہتر دنیا داری دے وچ بڑا لگے ہاں لیکن انسان تو اپنی اصل اپنے مشن میں بھول گیا. اللہ نے تینوں پیدا اس واسطے فرمایا اللہ اعلان فرماتے ہیں وما خلقت الجن والانس الا ليعبدون. اے بندیا میں تینوں پیدا ہی اپنی عبادت واسطے فرمایا. اللہ فرما رہے نے بندیا میں تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا
تے مولانا فرماندے نے بندہ بندگی کرے تے بندہ ہے اور بندہ بندگی کرے تے بندہ ہے بنا بندگی نجس تے گندا ہے اور بندہ بندگی کرے تے بندہ ہے بنا نجس تے بنا بندگی نجس تے گندا ہے اور سونیا جی اللہ دی عبادت نہ کیتی جی اللہ دی عبادت نہ کیتی نماز نہ ادا کیتی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی جناب جہاد واسطے جاندے جدوں بھی کسے کنے تے حملہ آور ہوندے اگر رات کو جاندے تے اس بات کا انتظار کرتے اگر اس بستی دے وچوں اگر اس قلعے دے وچوں اذان دی آواز آ جاتی تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام واپس مڑے آتے کیوں جس بستی دے اندر جس گھر دے اندر اذان دی جس گھر دے اندر نماز پڑھی جائے او تو معلوم ہوتا ہے کہ مسلماناں دی بستی ہے اے جناب مسلماناں دا گھرانہ ہے اج تو تے میں بھی غور کریں گے کہ اسی اپنے گھر دے اندر کتنا کو نماز کا اہتمام کیتا کتنا کو جناب اسی نماز دے پابند ہر کام اسی اپنے ٹائم تے کر نہیں کرتے تو صرف نماز کو وقت سے ادا نہیں کرتے اور سننے سونیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرا دل کرتا ہے جڑے بندے مسجد کے اندر آ کر کے نماز ادا نہیں کرتے میرا دل کرتا ہے میں مصلی تے کسی ہور کو کھڑا کر دیواں تے انہاں دے گھراں نوں میں اگ لگا دے کون فرما رہے ہیں جن دے بارے اللہ اعلان فرما رہے ہیں وما ارسلناک الا رحمۃ للعالمین جڑا سارے جہاناں دی رحمت بن کر کے آیا او بے نماز دے بارے اے فرما رہے ہیں جناب اللہ نے اعلان کی پر آخری بات کرا تے بات کو ختم کرا کل قیامت دا دن ہوئے گا جنتی جنت دے اندر چلے جان گے جہنمی جہنم دے اندر ہون گے تے قرآن نے بڑا سونا نقشہ کھینچیا فرمایا فی جناتی یتساءلون المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اے جنتی جنت دے اندر نے جہنمی جناب جہنم دے اندر نے جنتی ویکھن گے کہ فلاں محلے دار نظر نہیں آ رہا فلاں قبیلے والا نظر نہیں آ رہا فلاں جناب فلانا نظر نہیں آ رہا تے اللہ دے کولوں سوال کرن گے اللہ دنیا تے رہ کر کے کھانا پینا ساڈا اکٹھا رہنا سہنا اکٹھا اٹھنا بیٹھنا اکٹھا تے اج سانو نظر کیوں نہیں آ رہا اللہ فرمان کے جنتیوں سوال کر لیا جے تے سن لو کہ او نمازی نہیں سن انہاں نوں جہنم دے اندر سٹ دیتا تے قرآن نے نقشہ کھینچیا کہ انہاں دی آپس دے اندر گفتگو ہو رہی ہے ٹیلی فون ہو رہا ہے اللہ فرماتے ہیں فی جنات یتساءلون جنتی سوال کر رہے ہیں کیڑی چیز مجرمہ دے کولوں سوال کر رہے ہیں انل مجرمین ما سلککم فی سقر اور جہنمیوں دسو تے صحیح کیڑی چیز ہے جن نے تہانوں جہنم دے اندر لے آندا دنیا تے اکٹھے کھانا پینا اکٹھا اج جناب اج علیحدگیاں کیوں نے جہنمی پہلا جواب دیں گے لم نکو من المصلین
اسی دنیا تے رہ کے بے نماز ہاں، اذان ہوندی تسی سانو چھڑ دے مسجد کے اندر چلے جاتے، جدوں جناب مسجد دے وچوں اللہ اکبر دی صدا بلند ہوندی تسی سانو چھوٹے سمجھ کے چھڑ دیتے، اللہ نو وڈیا سمجھ کے تے اللہ دی گل من کے مسجد دے اندر آ جاندے، اسی جناب اپنی کپاں دے اندر مشغول ہوندے، اسی نماز نہیں سا پڑھتے۔ پہلی غلطی جہنمیاں نے کی ہوئے گی، لم نکن من المصلی، پہلا سوال اگر تینوں کیتا جائے گا میدان محشر کے اندر تو نماز کا سوال کیتا جائے گا۔ اگر تیری اور میری نماز درست ہو جائے گی اللہ تعالی سانو دوسرے اعمال کے اندر بھی آسانیاں پیدا فرما دیں گے۔ اللہ سانو سارے پکا اور سچا نمازی بنا دے۔ اللہ جڑے بالکل نماز نہیں پڑھتے انہاں نوں 5 وقت دا نمازی بنا دے، تے جڑے پڑھتے سستی کرتے نے اللہ ساریاں سستیاں نوں بھی دور فرما دے۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔